تے میں صدقے جاواں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اینج اپنے گھر اندر پہنچے نا تے آ کے بیٹھ جاندے نے نہیں ام سلیم مینوں اے تے دسنا اے میرے پتر دا کی حال ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم کیونکہ اکثر لوگاں دا ایک کہنا ہوندا ہے پتہ نہیں تکلیفاں ساڈے واسطے رہ گئیاں نے نعوذ باللہ اسی رب نو لبے ہاں نہ اگر تسی ایمان والے ہو اور پھر اللہ دی طرفوں ازمائش اگر آمدی ہے تو ایک اللہ دی طرفوں محبت دا پیغام ہے اور صبر پھر کیسی چیز ہے رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین رب ذوالجلال ایمان والیانو اللہ اعلان فرمان دے جا رہے نے اے ایمان دا دعویٰ کرنے والوں فرمایا تسی مدد طلب کرو نا اللہ کیویں کرنی ہے اللہ فرمان دینے آمن استعینو بالصبر والصلاۃ فرمایا جدو ازمائش آ جائے نا پھر تسی صبر کرے کرو جدو صبر کرو گے نا پھر بھی اللہ دی طرف مدد آئے گی اگر ازمائش آ جائے نا آمن استعینو بالصبر پھر تسی نماز اندر کھڑے ہو جایا کرو رب ذوالجلال دی قسم ہے اگر آقا علیہ السلام دی پیاری و سیرت غور کریے نا جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا جدوں بھی آئے کسے دکھ تے تکلیف اندر میرے آقا ہوندے نا تے آقا سب تو پہلا عمل یہ ہوئی کر دے میرے آقا صبر کر جام دے میرے آقا نماز ادا کر جام دے آؤ نہ پتائیں لگ دے پیاں جدو بندے تے تکلیف آ جام دی ہے پھر بندے نو صبر کرنا چاہیے اے نہیں اللہ اکبر ہون تے حالات انج دے بھی میں ویکھے نے اگر فاقہ آ جائے نا دکھ آ جائے لوگ تے نمازاں پڑھنیاں چھڑ دیندے نے لوگ قرآن پڑھنا چھڑ دیندے نے نانا میرے ویر حتیٰ کہ انج محسوس ہوندا ہے کہ جویں لوگ رب نال ناراض نے اللہ میری توبہ نانا
اگر جناب فاقہ آ گئے ہیں، اگر دھوکہ آ گئے ہیں، اگر پریشانی آ گئی ہیں، اس دی بجائے کہ تو اللہ نو راضی کرے نہ کہ اللہ دیاں نہ شکریاں کردہ پھرے۔ اللہ اکبر ہوئی تے انسان دی اتے ازمائش ہویا کر دیے۔ اللہ ویکھنا ہے چاہندے نے میں اپنے بندے نو آیا کہ میرا بندہ سوکھم درد مینو یاد کردا سی، آیا کہ میرا بندہ مینو دھوکھم در بھی یاد کردے کہ نہیں کردا۔ اللہ اکبر میں صدقے جاواں آؤ نا جدو بندہ صبر کردے تے صبر کرم دی وجہ تو اللہ نے سائر دے اندر ایک بڑا پیارا جملہ دیتا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین، فرمایا جدوں تسی صبر کرو گے پھر تواڈے نال اللہ دا ساتھ ہو جائے گا۔ پتہ اے لگدا پیا جدوں اللہ ول دکھ آئے گا، جدوں بندہ صبر کر جائے گا تے اللہ دی طرف رحمت نازل ہو جائے گی۔ اور نہ رب ذوالجلال ایک مقام تے انج اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے میں اپنے بندے نو ضرور آزماواں گا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اللہ دے نے کدی اندے تے خوف پیدا کر کے میں اپنے بندے نو آزما لواں گا۔ اللہ اور کیویں آزماؤ گے؟ اللہ فرماندے نے من الخوف والجوع، میں اپنے بندے دے بھوک لیا کے میں اپنے بندے نو آزما لواں گا۔ اللہ اکبر میں صدقے جاواں، اللہ فرماندے نے میں اپنے بندے نو انج آزماواں گا۔ اللہ فرماندے نے وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، فرمایا میں اپنے بندے دے مالاں اندر ہائے کمیاں کر کے آزما لواں گا نا۔ اللہ فرماندے نے میں اپنے بندے نو انج کر کے آزماواں گا۔ اللہ فرماندے نے وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اللہ فرماندے نے پھر دیاں جاناں اندر کمیاں کر کے پھر اندے پھلاں اندر کمیاں کر کے اللہ اپنے بندے نو تسی آزماؤ گے۔ اللہ اکبر تے سونے ربا آئے نعمتاں تے تسیں عطا کیتیاں نے، اللہ دے جناب روٹیاں بھی تے تساں دیتیاں، اللہ مال بھی تے تسیں عطا کیتے نے، اللہ اکبر اللہ اولاداں بھی تسیں عطا کیتیاں نے، اللہ میوے تے پھل اللہ تسیں عطا کیتے نے۔ اگر تیرا بندہ اللہ اکبر تو اند اپنے بندے گل کھول لینا ہے، اللہ تیرا بندہ پھر انہاں تے صبر کر جامدا ہے تے اللہ فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ اکبر اللہ فرماندے نے میں اپنے بندے واسطے خوشخبری رکھ دیتی ہے۔ اللہ اکبر پتہ اے لگدا پیا جدو بندہ انہاں ساریاں چیزاں تے بندہ صبر کر جامدا ہے پھر اللہ دی طرف بشارت آ جایا کر دی ہے۔ اللہ اکبر میں صدقے جاواں رب ذوالجلال دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ ہائے مومن دا تے معاملہ بڑا عجب ہے۔ سبحان اللہ سبحان اللہ،
فرمایا مومن دا تے معاملہ ہی بڑا عجب ہے. اللہ اکبر. کی مطلب ہے کہ جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے جدو میرا اللہ فرماندے نے مومن بندہ جیڑا نا اے دا معاملہ ہی بڑا عجب ہے. اللہ اکبر. کہ اندے ہر معاملے اندر نا اے خیری خیر ہویا کر دیے. اللہ اکبر. تے فرمایا اے گل بھی صرف جناب مومن واسطے ہی ہے. اے تمغہ ملے تے اللہ مومن نو ہی عطا فرماندے نے. کی مطلب ہے؟ اللہ فرماندے نے میرے مومن بندے تھے اگر خوشی آمدی ہے نا تے میرا مومن بندہ اللہ اکبر خوشی ہمدر آئے جتے خوش ہوندے فرمایا اے مناب شکر ادا کر جامدہ ہے. اللہ اکبر. اے ٹائم تے رب ذوالجلال اعلان فرما رہے نے. اللہ فرماندے نے فاذکرونی اذکرکم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. اللہ آمدے نے تُسی میرا ذکر کرو نا میں اپنے جناب فرشتیاں دی مجلس اندر بے کے تو آڈا ذکر کر دیاں گا. اللہ فرماندے نے واشکروا لی تُسی میرا شکریہ ادا کرو نا ولا تکفرون تے میری نشکری نہ کرے آجے. حضرات پتہ اے لگ دے پیا کہ جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے مومن دا تے معاملے بڑا عجب ہے. آقا فرماندے نے اندے معاملے اندر خیر ہی خیر ہے. اگر اینو جناب خوشی پہندی ہے تے اپنے رب دا شکر ادا کردا نظر آمدا ہے تے پھر بھی رب ذوالجلال اپنے بندے نو ثواب عطا کر دیندے نے. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر اس بندے مومن تے اگر کوئی دھوکا جامدا ہے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے دھوکمدر اپنے رب دا شکوا کردا نظر نہیں آمدا اللہ دے گلے کردا نظر نہیں آمدا بلکہ پھر بھی اللہ دیاں حمد و سلاواں اے بندہ بیان کردہ نظر آ جامدہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اندے بدلے اللہ پھر بھی اجر عطا کر دیندہ ہے. اوے پتہ اے لگدا پیا اے تمغہ تے عزتاں اللہ نے دیتیاں نے تے محمد نو دیتیاں نے. اللہ اکبر. مینو یاد آیا کہ جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ اکبر جدو رب ذوالجلال اپنے کسے بندے دی اولاد نو فوت کر دینے اللہ فرماندے نے اللہ اکبر. آقا فرماندے نے اے اللہ اپنے فرشتیاں کو پوچھ دینے اے میرے فرشتیوں تسا میرے بندے دے اس اولاد دی روح قبض کی تھی اس بچے دی روح قبض کی تھی تے میرے بندے دے کی تاثرات چل میرے بندے دے کی اللہ اکبر حالات چل تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے اے فرشتے کہندے نے اے سونے ربا جدو تیرے اسی اس بندے دی اولاد دی اس نے بچے دی روح قبض کی تھی نا اللہ آمدے نے اے بندہ میرا کی آمدہ سی ایم دی زبان دے کڑے جملے سر تے فرشتے جواب آمدے نے سونے ربا تیرا بندہ آمدہ سی انا للہ و انا الیہ راجعون.
اللہ اندی زبان دے اللہ تیری تعریف دے کلمے سر اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ فرماندے نے میرے او فرشتیوں میرے بندے نے کلمات کہہ دیتے نے اندے تے غم پہنچیاں انہیں صبر کر کے دکھا دیتا تے آقا فرماندے نے اللہ فرماندے نے میرے فرشتیوں میں اپنے بندے واسطے جنت اندر ایک بیت الحمد کر تعمیر فرما دیتا ہے یعنی کہ اللہ بیت الحمد کر جیڑا ہے اللہ اپنے بندے نو نصیب عطا کر دیندے نے جیڑا بندہ اپنی اولاد تے اللہ اکبر صبر کر جاندا ہے اور تائیں تے رب اعلان فرما رہے نے اللہ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا علام دینے میرے اے او بندے نے جدو اینا تے کوئی تکلیف پہن دیئے اینا تے کوئی مصیبت آم دیئے نا تے اپنی زبان تو ہوئی ترام نے گم دے نظر آم دینے تے اللہ فرمام دینے اے او ہوئی لوگ نے اللہ فرمام دینے اولائک علیہم صلوات من ربہم ورحمہ و اولئک هم المہتدون فرمایا میرے اوئی بندے نے فرمایا جندے تے میریاں رحمتاں دا نزول ہندائے اور اے ہوئی ہدایت یافتہ نے حضرات پتہ اے لگ دے پیاں جدو بندے تے دکھام دینا تے بندہ پھر صبر کر جامدائے اللہ اکبر تے اللہ اپنے بندے تے رحمتاں عطا کر دیم دینے اللہ اپنے بندے تے رحمتاں نازل کر دیم دینے مینو یاد آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرمام دینے کہ جدو بندہ اللہ اکبر پریشانی اندر گھومدا ہے احسان سان اپنے رب نو یاد کردہ نظر آمدا ہے اللہ اکبر اور ویریاں کدی غور تے کرے آجے بندے آمدے نے فلانا بندہ بڑا بیمار ہے اللہ اکبر پتہ نہیں انہیں کیڑا گناہ کیتا ہے اللہ اکبر آنا سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ اللہ کسے بندے نو ایک مقام دینا چاہتے نے حتیٰ کہ وہ بندہ اپنی زندگی دے اندر اینی عبادت نہیں کرتا حتیٰ کہ وہ بندہ اپنی زندگی دے اندر او محنت نہیں کرتا جس محنت دی وجہ تو او بندہ او مقام حاصل کر لے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرام دینے اللہ پھر اس اپنے بندے نو آئے کسے بیماری اندر مطلع کر دیم دینے حتیٰ کہ اس بیماری دی اندر نا اے بندہ اللہ نو یاد کرنا شروع کر دیم دائے جتھے بندہ بیمار ہوندے اندے گناہ معافونے شروع جام دینے حتیٰ کہ بندہ دنیا تو چلا جام دائے تے اللہ اس بندے نو او مقام عطا کر دیم دینے جڑا اللہ نے اپنے بندے نو عطا کرنا سی اللہ اکبر آنا سونیا اللہ اکبر بیماری نہیں منگنی چاہی دی اگر بیماری لگ جائے نا پھر اللہ گناہ معافی منگنی چاہی دیا آویخ لیں ایک نبی اللہ اکبر اللہ کے کیے نہ دا گناہ ہو سکتا ہے ازمائش نہ جندے تے بھی آ جائے اللہ اکبر حضرت ایوب علیہ السلام نے اللہ نے سارا کچھ عطا کر دیتا ہے اللہ نے بیویاں اللہ نے اولاد بھی عطا کر دیتی اللہ نے مال بھی دے دیتا نا پر میں صدقی جاواں اے
शैतान आमदा अल्लाह तेरा नबी जेड़ा ए नबी अयूब अल्लाह अकबर अलैहि सलाम अल्लाह एना तू माल दीते ना अल्लाह तेरियां इबादतां ना करे ते की करे आया एमदे ते आजमाइश लेके आते सही ना फिर पता लगेगा आया तेरा नबी तेरी किन्नी कोई इबादत करता है अल्लाह अकबर फिर रब्ता करना ऐसा होंदा अल्लाह ने शैतान नू हुक्म दे दिता जा मेरे नबी दे अल्लाह अकबर अंगूठे ते इंदे हाथ ते लब अपना थुक लग गया ना हत्ता के बीमारी शुरू हो जाती है हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम हत्ता के बीमार होंदे अल्लाह अकबर इन्ना कु बीमार होए हत्ता के माल भी खत्म होना शुरू हो गया एक बंदा आमदा है जनाब तुहाडियां फसलां तबाह हो गईयां हजरत अयूब अलैहिस्सलाम फरमांदे ने अल्हम्दुलिल्लाह किसे ने आगया ना प्यारे अयूब अलैहिस्सलाम तुहाडे ते डंगर भी मर गए ने ते आंदे ने अल्हम्दुलिल्लाह अल्लाह अकबर किसे ने कहा हजरत तुहाडी ते औलाद भी अल्लाह अकबर फौत होंदी जा रही है ते आमदे ने अल्हम्दुलिल्लाह हत्ता कि फिर ऐसा वेला आमदा है मैं सदके ते कुर्बान जावा आओ वेख ले नबी अयूब अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह अकबर बीमारी ते आमदा है हत्ता कि सारियां औरतां ने अल्लाह अकबर तलाक लेके आए अपने अपने घर में पेके चलियां चाहदियां ने आए साडा इस बंदे नाल हुण गुजारा नहीं हो सकता अल्लाह अकबर पर मैं सदके जावां ना अल्लाह अकबर वेख लो सबर होए ते इंज दा होए ना सारियां औरतां ते ना हो सकदियां अल्लाह अकबर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने हजरत अयूब अलैहिस्सलाम दी एक बीवी जिंदा नाम रहमा है अल्लाह अकबर बीवी रहमत ए जनाब अपने दी खिदमत करने वाली अल्लाह अकबर ते मौलना तड़प उठे ने आए कौन है अल्लाह अकबर आए जो लोगों ने गल्लां कीतियां नी बीवी रामा अपने खावद नू इथों उठा ले आए साडी बस्ती चों कढ ले अल्लाह अकबर सानू किते बीमारी ना लग जाए अता कि जंगल बिया बांधे आंदा है हाय माई रहमा अपने खावद नू लेके चलियां जांदियां ने आप वापस शहर अंदर आके ना हाय लोकां दे बर्तन साफ कर करके अल्लाह अल्लाह ओ वीरा कदी गौर ते करना ऐसियां औरतां अल्लाह सब नू नसीब कर दे अल्लाह अकबर सबर ना इस्तिकामत ना वफादारी दा एक सबक मिलदा पिया ए बीवी हत्ता के लोगां दा कर अल्लाह अकबर साफ करके झाड़ू पोछा देगे ना अल्लाह अकबर सारा मामला तय करके हत्ता के सिर दे वाल भी आए अपने खावद दे खाने अंदर अल्लाह अकबर पेश कर दीते ने फिर एक वेला ऐसा भी आ जांदा है अल्लाह अकबर शैतान बेईमान आमदा ने बीवी रहमा अल्लाह अकबर इंज करना अपने जनाब किसे कबर ते जाके इंज चढ़ावा झाड़ दे तेरे खावद नू शिफावां मिल जाणगियां अल्लाह मेरी तौबा आके इसी तरह बात सुना दी है हजरत अयूब अलैहिस्सलाम फरमांदे ने मेरे घर वाली है ओ अल्लाह दा वली
ہی نہیں سی، او تے شیطان سی جڑا تینوں پٹھے رستے پا گیا۔ اللہ اکبر، پھر میرے رب نے نا اللہ اکبر میں صدقے جاواں کیویں بہاراں پیدا کر دیتیاں نے۔ اللہ اکبر، مولانا فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، صابر امداد ورثہ ابراہیم محبوب دی، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، صبر دا ورثہ اللہ اکبر ملیا جنہ تھائیں۔ اللہ اکبر آکھیا پیغمبر لے لے تو بھی طلاق نی، چلی جا پے کے چھڑ کے میرا تو ساتھ نی، تو تے تکلیف پاویں نائی، سنیا جمائی رحمت چنگران نے ماریاں، وے رب دے حبیبہ دے تو جانا میں واریاں، لیاں طلاقاں چلیاں گئیاں جو ساریاں، چھکٹیا اونا ایتھوں کچھ نہیں۔ اللہ اکبر، آئے عاشق بدبو تھیں، آئے عاشق بدبو تھیں، آئے چھاڑتے نہیں جام دے، میں چانی اللہ مینو اے تکلیف لام دے، میں راضی ہاں اللہ تائی۔ اللہ اکبر، تے کی فرماندیاں نے بڑا پیارا جملہ مولانا لکھے آئے، حضرت اللہ اکبر مائی رحمت اپنے خاوند دی خدمت دے اندر اللہ اکبر تذکرہ کر دیا اللہ اکبر کون بی بی رحمت جنہیں اپنے خاوند دی خدمت دے اندر اللہ اکبر آئے زخمہ تھی حضرت نہیں مونک وٹانگی رونل پیڑ ہوئے تے جب نال چٹانگی خاوند دی خدمت کر کے جنتاں کھٹانگی لے آمدے ویلا اللہ سائی اللہ اکبر تیرا بیلان فرما رہے نے اللہ فرمام دینے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين۔ فرمایا میرے نبی نے پھر دھوکھم در مینو پکاریا اللہ اکبر تے علام دے نے میں پھر ساریاں تکلیفاں دور کیتیاں اللہ اکبر باب وسری نے لکھے ہے کہ 18 سال بیماری کٹھی ہے اللہ اکبر تے اللہ فرمان دے نے فاستجبنا لہو فکشفنا ما بی من سر وآتیناہ اہلہ ومثلہم معہم رحمۃ من عندنا وذکرى للعابدین۔ رب ذوالجلال دی قسم ہے جدو بندہ صبر کر دینا اللہ پھر انج دوبارہ نعمتاں عطا کر دینے آنا میں ایک صبر دی داستان سنا لگا ایک کون ہے اللہ اکبر حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ اے نام دی خامد جنہ دا نام حضرت ابو طلحہ ہے اللہ اکبر دن
दिन भर आए मजदूरी करने वाले ते रब दा करने साउंड है। अल्लाह ने इन्हों एक बेटा अता कीता है, अल्लाहू अकबर, ताकि बच्चा बीमार हो जाता है ते बीमारी दे अंदर इस बच्चे ते मौत दा वाकया आ जाता है। आए हुण मां वेखिया जे अल्लाहू अकबर आए बेटे नू अपने किसे कोने दे अंदर घर दे अंदर लिटा दिता है। आए रात दा टाइम हुंदा है ते हजरत अबू तलहा रजी अल्लाह तआला नो फरमांदे ने मैं घर अंदर पहुंचिया ना आए वेंदे हो ना औलाद बीमार होवे ते बाप अपने घर अंदर पहुंचे ना ते सब तो पहला ही पूछदा है सुना मेरे पुत्र दा की हाल ही, सुना मेरी धी दा की हाल है। अल्लाहू अकबर ते मैं सदके जावां हजरत अबू तलहा रजी अल्लाह तआला अन्हु एंड अपने घर अंदर पहुंचे ना ते आके बैठ जांदे ने ते आमदे नहीं उम्मे सुलैम मैनू ते दसना आए मेरे पुत्र दा की हाल है ते अमाम दी है अल्लाहू अकबर बीवी कैसी है। अल्लाहू अकबर ए नहीं आए बेल दिल अंदर ही हुई ख्याल है सारे दिन दा दुखी आए कम करके मेरा खावंद आएगा अगर मैं आमदे ही पैगाम दे देंगी आए ते सदमे नाल चूर हो जाएगा। आए आमदे खबर दे दियांगी ते मेरा खामद दुखी हो जाएगा। पर मैं सदके जावां हजरत उम्मे सुलैम रब्बे जुल जलाल दी कसम है क़यामत तक दियां औरतां वास्ते पैगाम बन गईयां ने। अल्लाहू अकबर आए जनाब खामद घर अंदर पहुंच गया है ते खामद आमदे नी उम्मे सुलैम मैनू ते दसना मेरे पुत्र दा की हाल है ते मां जवाब अंदराम दी है ए मेरे सिर दे ताज है मेरा पुत्र पहले नालों सुकून अंदर है। की मतलब है पहला बीमार सी हुन प्यारा हो गया है हाय पहला बीमार सी हुन दुनिया तो चला गया है आमदियां ने पहले नालों सुकून च वे। अल्लाहू अकबर इधर जनाब अपने खावद कोई सहार कराया है। अल्लाह अकबर के जनाब साडा बच्चा सुकून चवे एंड दस्तर खान ला दिंदियां ने खाना रख दिते आए खाना भी खा लिया इशा दी नमाज भी अदा कर ली है। अल्लाह अकबर रात दा वक्त हुंदा है जिस तरह अज़दवाजी तलक पहले कहम हुंदे इस तरह रात भी गुजार ली गई है। अल्लाह अकबर एंड सुबह दा वेला करीब करीब है। अल्लाह अकबर ते जनाब अल्लाह अकबर हजरत उम्मे सुलैम अपने खामद दे कोल बैठांदियां ने आंदियां ने वे अबू तलहा मैनू ए ते दसना अगर कोई बंदा किसी कोल इमानत रखे अल्लाह अकबर ते मालिक जेड़ा है अपनी अमानत वापस मंगे आया कि उन्होंने अमानत देनी चाहिए कि नहीं देनी चाहिए। ते हजरत अबू तलहा फरमांदे ने नी उम्मे सुलैम केड़ियां गल्लां करनी है अगर कोई बंदा इमानत अपनी वापस मंगे ओनू ते ओदी इमानत दे देनी चाहिए है। अल्लाह अकबर अज इन्ने अल्फाज आए उम्मे सुलैम दे मुंह ते ने अल्लाह अकबर आए जनाब जल्दी देना आए हजरत अबू तलहा दी ज़बान ते ने कि ओनू अमानत वापस कर देनी चाहिए है ते जल्दी दे नाल बीवी बोल उठी है आंदी है जेड़ा पुत्र रब ने सानू दिता सी ओ ते रब दी इमानत सी। अल्लाह अकबर
تے اللہ نے انہوں اللہ اکبر اپنے گوئے اللہ نے امانت واپس لے لئی ہے. مطلب ہے کہ ساڈا بیٹا فوت ہو گیا ہے, انا للہ و انا الیہ راجعون. اے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اے بڑے پریشان ہوئے کہ میں رات کھانا بھی کھادا ہے, رات اساں گزار بھی لئی ہے, اے میری بیوی نے کوئی گل بات نہیں کی تھی. اے صدمہ پہنچیا, اے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام دے گول چلے گئے. اے آقا دے گول پہنچے نا تے جا کے ساری داستان سنا دیتی. آمدے نے سونیا نبیا انج کر کے معاملہ پیش آ گیا ہے. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ام سلیم میرے آقا علیہ السلام نے اپنی صحابیہ دا اینا پیارا صبر ویکھیا تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا اینے خوش ہو جامدے نے. آقا فرماندے نے اللہ اکبر, میرے آقا نے آقا فرماندے نے صبر کر جا. اللہ اکبر. رات جڑا تیری عورت نے تیرے معاملہ اختیار کر لیا, میرے آقا علیہ السلام نے برکت دی دعا کر دیتی ہے. اللہ اکبر. پہلا تے بیٹا فوت ہو گیا, ادھر بیوی نے صبر کر کے تے اپنے خاوند نو پریشان نہیں کیتا. اللہ اکبر. سارے معاملے طے کیتے, میرے آقا علیہ السلام تک خبر پہنچی ہے تے آقا نے برکت دی دعا کر دیتی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایسی برکت دی دعا کہ اللہ نے پھر ایک اور بیٹا عطا کر دیتا ہے. اللہ نے بیٹا عطا کیتا تے بیٹا ہویا نا اللہ اکبر. تے اون دا نام عبداللہ رکھیا. ہائے سبحان اللہ, عبداللہ نام رکھ دیتا. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیارے دعا دا اثر ویکھیا جے. اللہ اکبر. اے جناب ہائے جناب نام رکھ دیتا گیا تاکہ بیٹا جوان ہویا, عبداللہ جوان ہویا. اللہ اکبر. تیراوی حضرت انس بن مالک فرماندے نے میں اپنی زندگی اندر ویکھیا اللہ نے عبداللہ نو 9 بیٹے عطا کر دیتے نے تے سارے قرآن دے حافظ نے. اللہ اکبر. ہزار پیغام میں ملتا پیا میری ماواں تے بہنانو کہ اپنی زندگی دے اندر صبر تے اللہ اکبر شکر دینا اے اپنی زندگی گزار دیتی جائے. اللہ اکبر. اونا رب ذوالجلال اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ. اللہ فرماندے نے جیڑا بندہ اللہ آمدے نے میں اس بات نو آگاہ کر دیتا ہے اللہ آمدے نے جیڑا بندہ شکر کرے گا نا اللہ آمدے نے لَأَزِيدَنَّكُمْ. آنا پیارے اگر چاہنا ہے اپنی زندگی دی اندر سکون چاہنا ہے آج دا پیغام نوٹ کر کے لے جا. اللہ جس حال اندر رکھے تے شکر کریا کر, کسے دی خوشی وے کے جڑیا نہ کر, کسے دی خوشی وے کے سڑیا نہ کر, کسے دا اللہ اکبر مال وے کے اللہ اکبر اپنا سینہ نہ چلایا کر, اپنے آپ نو دکھ اندر نہ لے کے آیا کر, صبر کر جایا کر. اگر اللہ نے کسے نو نعمت عطا کی تھی ہے اللہ اکبر ان دے پیچھے نہ پہ جایا کرو, ان دے خلاف چالا نہ بنایا کرو, ان دے خلاف پروپیگنڈے نہ کریا کرو. اگر ایک بندہ صبر دا مظاہرہ کرتا پیا تے ان دے نا رب دی طاقت موجود ہے. رب ذوالجلال دی قسم ہے اور اس دنیا دی اندر اس سب تو بڑی ساڈے اندر ایک کمزوری ہے کہ جناب اسی صبر نہیں کرتے جاندے.
اللہ اکبر اور اللہ تینوں بھی عطا کر دے گا. اللہ اکبر کسی دی کوٹھی ویکھ کے تیرے کو جری نہیں جامدی, تے جناب کسی دی گڈی ویکھ کے تیرے کو جری نہیں جامدی. اللہ میری توبہ کوئی اچھا کھانا کھاندا ہے تیرے کو جریا نہیں جامدا, او بے صبرا ہو کے او دے پیچھے پونا او دی لتاں کھچن دی تو کوشش کر لے, ایسا تو بے صبرا ہے صبر کر جا. رب ذوالجلال دی قسم ہے جدو صبر کریں گا ان اللہ مع الصابرین, ادو اللہ دی طاقت تیرے نال ہوئے گی, ادو اللہ دی طاقت نال ہوئے گی. اللہ اکبر. او ایک اور جملہ اللہ فرماندے نے اللہ اکبر الحمدللہ تملہ المیزان. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ شکر کردا ہے, اللہ اکبر, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جڑا بندہ شکر کردا ہے الحمدللہ اپنی زبان تو ادا کردا ہے, آقا فرماندے نے اللہ میزان ترازو جڑا نیکیاں دا اپنے بندے نو پڑھ کے عطا کر دیندے. حتیٰ کہ ایسے حدیث دے الفاظ نے میرے آقا علیہ السلام نے فرمایا زمین تے آسمان دے خلا جنہ ہے, میرے آقا فرماندے نے جڑا بندہ الحمدللہ کہہ دیندا ہے, میرے آقا فرماندے نے زمین تے آسمان دے ہے درمیان جنہ خلا ہے, اللہ فرماندے نے میں اپنے بندے نو اینیاں نیکیاں عطا کر دینا. او سونیا کدی کوشش کریا کر اللہ اکبر اے اونا لوگاں ول ویکھیا کر جنہ دے ہاتھ درست نہیں, اے ہاتھاں تو معذور نے, تے اپنے ہاتھ ویکھ کے آکھیا کر الحمدللہ. جڑے اپنی لتاں دے نال چل نہیں سکدے تو اپنی لتاں نو سلامت ویکھ کے آکھیا کر الحمدللہ. کسے نو رب نے تیاں دتیاں نے اللہ اکبر تینوں نہیں دتیاں اللہ اکبر, تے پھر بھی الحمدللہ آکھیا کر. اللہ نے کسے نو اولاد دتی ہے اللہ اکبر, سونیا غور تے کرنا ہر نعمت جڑی ہے بندہ دے تے غور کر کے اللہ دی تعریف کر جائے. رب کعبہ دی قسم ہے رب اپنے قرآن دے اندر اس بات دا پکا وعدہ کر رہے نے لائن شکرتم لازیدنکم. میرے بندیا شکر تو کر لے, میری شکر گزاری تو کر لے, میں تینوں مزید عطا کر دیاں گا, مزید عطا. پھر شکر گزار بنو, شکر گزار بنو. اللہ اکبر. اللہ دے نہ شکرے نہ بنیا کرو اللہ اکبر. اللہ فرماندے ان عذابی لا شدید, جڑا بندہ نہ شکرا ہے میرا اندے تے عذاب سخت آن والا ہے. اللہ اکبر. پتہ اے لگدا ہے اوے اپنا میں رب جڑا ہے اپنے بندیاں تے رحم اودو ہی کردا ہے اللہ اکبر جدو بندہ اپنی زندگی اندر شکر گزار رہندا ہے. میں اپنی بہناں اپنی ماواں نو بھی یہ پیغام دیاں گا نہ میری بہنوں اے درودریاں گلاں کسے نو نہ سنایا کرو, نہ محلے دیاں نہ اگے پیچھے. اگر کوئی حال پوچھدا ہے آکھے الحمدللہ, گل ختم کر دیا کرو. جاؤ اپنی زندگی دے اندر اللہ اکبر اے فقیر دا جملہ اور قرآن دا جملہ اس بات نو نصیحت سمجھیا جائے اپنی زندگی دے اندر. جدو تسا اپنے حالات اپنے رب تے سر دینے نے, جدو اپنا معاملہ اللہ دے سپرد کر دینا انشاءاللہ پھر جنی مرضی کوئی کفر تک سامنے آئے گی پر دنیا اللہ اکبر ساری پاکستان دے خلاف کھڑی ہو جائے. الحمدللہ جدو ایمان والے پاکستان دیاں سرحداں تے مضبوط ہون گے انشاءاللہ پھر کوئی کفر طاقت سانو کمزور کر سکتی نہیں کر سکتی. ان دی ایوہی وجہ ہے کہ ایمان والا گھبراندہ نہیں. یا ایوہ الذین آمنوا استعینوا. اللہ اکبر. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا. اللہ فرماندے نے واتقوا اللہ لعلکم تفلحون. فرمایا تسی صبر کرو اور ثابت قدم رہو. فرمایا ورابطوا اپنے مورچے تے کھڑے رہو. فرمایا واتقوا اللہ تے اللہ کو ڈر جاؤ. پر ہوئے گا کی اللہ فرماندے نے لعلکم تفلحون, میں تانوں کامیابی عطا کر دیاں گا. اور جڑا مومن ہے وہ قدمہ تو ہلدا
اس واسطے صبر اور شکر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی اندر اس نو اپنایا ہے، حتیٰ کہ آقا نو کوئی بھی خوشی دی خبر پہنچی تے آقا فوراً سجدہ شکر ادا کر دے۔ پر سونے اتنے ناراض نہ ہویا جے، اللہ اکبر، سانو خوشی ملتی ہے تے خسرے باہر بلا لینے ہیں، ہائے خوشی سانو ملتی ہے تے موسیقی والا باہر بلا لینے ہیں، کار اندر جا اللہ میری توبہ اے موسیقی والے نو دعوت دے دے، نہ سونیا او جس رب نے نعمت عطا کر دی تھی۔ میں نہ کافی تقریباً 3 سال اس گل ہو گئے نے، میں تمہیں سچا واقعہ سنا لگا۔ ساڑی گلی اندر یہ واقعہ ہویا، میں اینا پریشان سا، تسی سوچو گے اس گال نو، اللہ اکبر، اللہ نے انہوں نے پتر دیتا تو اسے کمرے دی اندر ٹول والا آیا، سوچو ٹول دی کنی آواز ہوندی ہے، اس کمرے دی اندر بچے دے کول خوشی دی اظہار دے اندر اینا وہ ٹول کردہ سی، میں یقیناً میرے دل اندر آیا، اللہ اے کتے بچہ اس آواز نہ مر ہی نہ جائے، اللہ اکبر، اے تے حالات ساڑے بن گئے نے، ہائے اللہ میری توبہ، خوشی تینج دی ہوئے نا، اللہ اکبر، جیڑا رب دیندہ پیا تے اللہ اللہ کر کے اللہ کو دعاواں کر کے تسا منگے ہے تے سونے پھر شیطان نو راضی کیوں کر دو؟ شیطان تے تھوڑا دیتا ہے، کنے دیتا ہے؟ رب نے دیتا ہے۔ ایتھے ایک اور پیغام بھی ہے، میرے ویر دکانہ کھول دینے تے سب تو پہلا جناب پوسٹر لا کے نال ہی ڈھول والے بلا لیں دینے، اللہ اکبر، او میں پوچھنا دکان تے رب نے دیتی ہے، آج جیڑیاں نعمتاں تو دکان تے رکھیاں نے، دودھ دی دکان پائی ہے، دودھ رب دین والا ہے، اللہ اکبر، کوئی فروٹ دی دکان پائی ہے تے فروٹ رب پیدا کرنے والا ہے، او سارا کچھ رب نے دیتا ہے تے سارا کچھ دکان تے سجا کے او چاہیدہ تے کہ تلاوت کرا دیندہ، اللہ دے سامنے کوئی معافی دا کوئی درس رکھ لیندہ، کوئی خطیب بلا لیندہ، اللہ دی کو رضا حاصل کر لیندہ، بجائے کہ اللہ میری توبہ ناراض نہ ہویا جے میں سیدھی گل کرن دا دیا، اللہ اکبر ویرا، جس رب نے سارا کچھ عطا کر دیتا ہے، اللہ اکبر، وہ چاہیدہ تیسی کہ جس رب نے عطا کیتا ہے انہوں راضی کیتا جائے، ہائے پہلا نماز نہیں سا پڑھتا، ہون دکان چے برکت ہو جائے تے زین تیرا اے ہوئے، اللہ میں نو دکان عطا کر دیتیا، آج تو بعد میں پکا نمازیاں، اللہ میری دکان تے زیادہ گاکان، اللہ میں آج تو بعد تیرا اللہ پکا خادم، اوہ پتہ ہے تے چاہی دا نام ہونا ہے چاہیے، پر افسوس والا جملہ ایک ہوئی ہے کہ دین والا رب، اللہ اکبر، تے اللہ میری توبہ، اتھے میں جملہ ایک کہاں گا پر زبان زیب نہیں دین دے، اسی شیطان دا شکریہ ادا کر رہے ہیں، اور شکریہ تے اللہ ادا کرنا ہے، اور جندہ مال ہوئے شکریہ بھی اون دے بند ہے، اس واسطے ایسا شیطان نو نہیں بلکہ رحمان نو راضی کرنا ہے، او تے ہر حال اندر شیطان جامد ہے کہ بندہ اللہ دی نافرمانی کردہ جائے تاکہ جناب جہنم دے اندر گر جائے۔ نانا ویریو، اپنی زبان دے اندر ہر ٹائم کوشش کرو، انشاءاللہ کرو گے نا، الحمدللہ ہر ٹائم اگر کھانا کھو پھر بھی الحمدللہ، میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ الحمدللہ ہر جملے جناب ہر کھانے دے جناب لقمے تے آقا فرماندے نے الحمدللہ کہندا ہے اللہ او دے کھانے اندر برکت پا، کدی کر کے تے ویکھو نا، یہ یار کر کے کرو گے نا انشاءاللہ۔ میں تو نا اپنے دل دی لوکی پتہ نہیں سوچ دے، پتہ نہیں یہ دل کی ہو جائے، میں ممبر تے کھلو کے گل کراں گا تسی حیران ہو جاؤ گے، چند دن پتہ نہیں روڈ تے کوئی افتتاح ہویا پچھلے جمعے، میں جے ٹوٹیاں دے سامنے بیٹھا ہاں تے گڈی ایک مڑن لگی، میں لینڈ کروزر سی، او تے پھول پیسہ، میں اپنی دل دی گل دسن لگا، میں ہن پھول ویکھ کے گڈی اوتے میں حسد نہیں کیتا، سڑیا نہیں، اللہ دی قسم ہے میرے زبان چوں جملے پتہ کی نکلے سن، ماشاءاللہ لا قوت الا باللہ۔ بشک نماز دا ٹائم ہویا، بندہ گڈی کھلار کے مسیتے نہیں آیا، گڈی موڑن دے ہے، اپنی کار موڑدا پر پھلاں دیاں پتیاں اُتے پیاں نے، پر میرا جڑا حق بندا سی میں ادا کر دیتا، او سونےو خوش ہویا کرو، او بغیر کہ ویکھو اللہ نے کسی نو نعمت دتی تے الحمدللہ کو شکر کرو، اللہ تانوں وی دے کہ اللہ اکبر، اپنا آپ نو ساڑی ہونا، جناب ذلیل کری ہونا، پریشان ہوئی جانا، اپنے آپ نو ساڑا کی فائدہ، اس واسطے اللہ دا شکر جنہ ادا کرو گے، اپنی زبان تو الحمدللہ دے نغمے جتنے گاؤ گے انشاءاللہ اللہ دی رحمتاں تے خیراں ہوندیاں جان گیاں، اللہ سانو دنیا اور آخرت دیاں آزمائشاں تو محفوظ فرما دے۔